نہ اس دے نال دا کوئی نبیاں چوں نبی آیا جتھے جبریل نہیں گیا سونا اتھو بھی تھی آیا جتھے جبریل نہیں گیا سونا اتھو بھی تھی آیا ادھی شانہ دی حد کائی نہیں خدا فرمائے جی آیا امت بخشا کے وال آیا انامہ بچ پوری آیا جویں لہو تے قلم والا سارا سلسلہ ہے کہ ایویں رب دے خزانے وچ محمد مصطفیٰ ہے کہ اور شیر سننا کہ اولودہ رب دا یسر ابن مدینہ مج بنے دے چا ابو جہل دی مٹھی وچ پتھراں نو بلے دے چا کرے دے چاند دے دو ٹکڑے گیا سورج بلے دے چا اون دے دل دی رضا کیتے خدا کعبہ بٹے دے چا اون دے دل دی رضا کیتے خدا قبلہ بٹے دے چا جویں مطلوب تے طالب دی ہر لحظہ رضا ہے کہ ایویں رب دے خزانے وچ محمد مصطفیٰ ہے کہ شیر سننا کہ اون دے صدیق دے ورگا کسے دا ہم سفر کوئی نہیں اندے صدیق دے ورگا کسے دا ہم سفر کوئی نہیں ہماری ہر نبی دے ہیں کسے کولو عمر کوئی نہیں حضرت عثمان دے جیا حجاب وچ معتبر کوئی نہیں علی دے نال دا جمنا بہادر تا حشر کوئی نہیں جویں اے چار افضل ہیں تے چاراں دی صلاح ہے کہ ایویں رب دے خزانے وچ محمد مصطفیٰ ہے حق چار یار